کسے تگڑے دا بچہ آ جائے اون دے منہ تے تھاپڑیاں لان کدی اون دی کنڈ تے تھاپڑیاں لان انا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الهدی هدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تسی اللہ اندے رسول دی گل سننی، ہن تساں میرے والے ویکھنا ہے، میں تواڈے نیک سونے چہریاں والے بار بار تک رہا، اتوں آواز آئے گی ایک دوجے نو آپس بار بار کی تک رہے ہو، کی ویکھ رہے ہو؟ آسمان تو میری اتردی رحمت والے ویکھو، کہو سبحان اللہ۔ محرم الحرام دا مہینہ شروع جندی آج 8 تاریخ اس مہینے اندر جس طرح حضرت فاروق اعظم بولو بولو رضی اللہ تعالی عنہ ایندی یکم پہلی تاریخ نو حضرت فاروق اعظم ابو لولو مجوسی بدبخت کمینہ انسان جن نے فاروق اعظم تے پے در پے تن حملے کر کے زخمی کیتا، اور یکم محرم الحرام نو حضرت فاروق اعظم اپنے مال کے حقیقی کل چلے گئے، جام شہادت نوش کر گئے، اور ایسے مہینے دی 10 تاریخ نو نواسہ رسول اور جگر دا ٹکڑا سونے نبی دا سونا نواسہ شیر پتر دا شیر بیٹا بہادر باپ دا
بہادر بیٹا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ انہاں نوں کوفے بلا کے بڑی بے دردی نال اینا کوفیاں شہید کیتے ہیں۔ اللہ کسی نے مسئلہ پوچھیا حضرت عبداللہ بن عباس کولوں احرام دی حالت بندے نے احرام پایا ہوئے اللہ تو انہوں بھئی چھیتی احرام پوائے ایک بار ادھر کھڑکا کے آمین تے کہو نا احرام دی حالت بندہ مکھی مار سکتے احرام دی حالت جے مکھی مار جائے قدرتی اندہ کی کفار ہے۔ عبداللہ بن عباس کہنے لگے واہ کوفیو مکھی مارن دے مسئلے پوچھ دے پھر دے ہو تے نبی دے نواسے نے تو ساں شہید کر دیتے واہ کوفیو تو آڑی اکل تو صدقے جاؤں مکھی مارن دے مسئلے پوچھ دے پھر دے ہو تے حسین ابن علی نو تو ساں شہید کر دیتے اللہ اینا بدبختاں حضرت امام حسین نو کوفے اندر شہید کیتے ہیں۔ اور ایتھے کو اور بھی مسئلہ یاد کر لو ایک گل پلے بن لو حدیث اندر واقعہ کربلا دا حدیث نال کوئی تعلق نہیں کسے حدیث اندر واقعہ کربلا دی کوئی وضاحت نہیں کیوں حدیث او ہوندی جڑی میرے پاک محمد دی زبان جو نکل جائے سونے نبی دی سونی زبان جو نکل جائے نا او حدیث ہے وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحا جڑا واقعہ کربلا ہے اے میرے سونے نبی دی وفات تو تقریباً 50-53 سال بعد پیش آیا ہے نبی پاک دی وفات تو 50 سال ادھی صدی نبی پاک دی وفات تو بعد یہ واقعہ پیش آیا ہے اور ایک اور بھی ایتھے گل سن لو اے جنہیں شیعہ ذاکر نے اینا دے وکھرے وکھرے انداز ہونگے اور 50 ذاکر بٹھا لو الگ الگ کمریاں 50 ذاکر نا الگ الگ کمریاں بٹھا لو انہاں کو کربلا دا واقعہ سنو اینا دی آپس سے واقعی نہیں ملے گا ایک اور طرح سنائے گا ایک اور طرح سنائے گا ایک اور طرح سنائے گا اللہ حضرت جی بہت بڑا ظلم ہے نبی دے خاندان نال ایک تاریخی واقعہ ہے یعنی تاریخ اندر سمجھ دیو نا تاریخی واقعہ جی میں آدھے کوئی تاریخی واقعہ پیش آیا ہے مگر اے جڑیاں ہستیاں سن حسن تے حسین سرکار نو پیار کنے اینا نال او حدیث چے مل دے سرکار نو پیار کنے سنو قرآن آندہ انما یرید اللہ لیذہبعنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک فرمان دے نے سانو حکمیں گناہ دے لاگے نہیں جانا ابو بکر صدیق قید رضی اللہ تعالیٰ عنہ انہوں حکمیں گناہ دے لاگے نہیں جانا فاروق اعظم نو حکمیں گناہ دے لاگے نہیں جانا حضرت عثمان نو حکمیں گناہ دے لاگے نہیں جانا بلال نو حکمیں گناہ دے لاگے نہیں جانا صدقے جاواں واریاں اہل بیت دیاں آئیاں حسن تے حسین دیاں واریاں آئیاں ماں جی عائشہ صدیقہ عابدہ زاہدہ سب قید رضی اللہ تعالیٰ عنہ ماں جی بیان کر دیا نے ایک دن سونے نبی بانے چادرند کر کے لئیے نا اے چادر دیوں پر کالے تاگے دینال ایندے ہوتے ان کر کے کڑائی بھی چھوٹی چھوٹی بنی ہوئی سرکار نے چادر لئیے نا اینی دیرنوں سونے دا سونا نواسا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اے بارہ دوڑے دوڑے آئے میرے نبی نے
اپنے نواسے حسن نو اپنی چادر دے تھلے چھپا لیا تھوڑی دیر تو بعد حضرت امام حسین آئے سرکار نے انہوں تھلے چھپا لیا تھوڑی دیر گزری نا سیدہ فاطمہ دل دا ٹکڑا فاطمہ سیدہ فاطمہ آیا سرکار نے انہوں چادر دے تھلے کر لیا انہی دیر نو حضرت علی المرتضی علی پاک میں تشریف لے آئے علی پاک میں تشریف لے آئے سرکار نے انہوں اپنی چادر دے تھلے کر لیا کنے ہو گئے آج 5 تن پاک دے نعرے کی تھوم مار دینے ان دی اصل بنیادیں داغاد کی 4 حضرت حسن تے حسین سیدہ فاطمہ تے علی پاک 4 چادر دے تھلے فرمان لگے اے میرے محمد دے اہل بیت نے اے میرے اہل بیت سرکار نالے قرآن پاک دی آیت پڑھی ماں جی عائشہ صدیقہ کہنے لگیاں سرکار نالے زبان جو پڑھی جا رہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک فرماندے نے میں گناہ نو آکھیں تو سیدہ فاطمہ دے لاگے نہیں جانا میں گناہ نو آکھیں حسن تے حسین دے لاگے نہیں ہو جانا میں گناہ نو آکھیں علی پاک دے لاگے نہیں جانا حضرت جی اے اہل بیت نو شان ملی اہل بیت نو شان ملی میرے نبی نو پیاری بڑا سی آپ دے نواسیاں دے نال اور پیار اے تے قدرتی گالے بندے نو پوتریاں نالوں اپنے دوترے نال زیادہ پیار ہوندے اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی چھلا جائے ایک دفعہ سارے پڑھ لو اللہ تھوڑے تیرا دی ہو جائے ایک باری پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نو اطلاع پہنچیاں سونے اللہ نے تھوڑی بیٹی فاطمہ نو بیٹا عطا فرمایا سرکار نو چاہ چڑھ گیا اوہ نانیاں نو چاہ چڑھی جاندے سرکار چاہیں نا اپنی بیٹی فاطمہ دے کرے گئے نا جا کے سرکار نے ان کر کے آپ دے نواسے حسن نو اپنے ہاتھاں تے اٹھا لیا میرے سونے نبی نے آپ دے نواسے آپ دے نواسے دے کان دے نال مولا کے سرکار نے آزان آکھی حالانکہ اس تو پہلا میرے پاک محمد نے کدی بھی آزان نہیں پڑھی آج پہلی آزان میرے پاک محمد نے اپنے نواسے حسن دے کان چے پڑھ چھڑی نال میرے نبی نے اپنے منہ جو ان کر کے گڑتی اپنے حسن نو دے دیتی نا جا کھجور لے کے شہد لے کے آپ دے منہ چے پا کے حضرت حسن دے منہ چے پا دیتا نا ایک گڑتی بھی میرے پاک محمد دی فرمان لگے او علی سونے ایڈا اللہ سونا بیٹا دیتا ہے نا اندہ نا کی سوچی ہے حضرت علی پاک کہن لگے آندنے سونے اندہ نا میں حرب رکھنا چاہنا فرمان لگے علی لالا علی نانا اندہ نا حرب نہیں ہوں بلکہ میں محمد نے اندہ نا حسن رکھ دیتا ہے نا اور شام کوٹیاں میرے نبی رکھیا نہیں ہونا بلکہ اللہ سمان تو آکیا ہونے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ فرمان لگے علی اندہ نام حسن رکھ دیتا ہے نا آپ سرکار دی بیٹی فاطمہ نو اللہ نے دوسرا بیٹا عطا فرمایا میرے نبی چاہیں آئے نا آگے سرکار نے ہنج کر کے اس بچے نو گودی چکیا نا میری سرکار نے دے منہ بھی گڑتی دیتی نا گڑتی دین تو بعد سرکار نے فرمان لگے علی سونے اندہ نام کی سوچی ہے حضرت علی المرتضی کہن لگے آندنے سونے اندہ نامی میں حرب رکھنا جانا فرمان لگے علی لالام اندہ نام حسین رکھ دیتا ہے نا حسن
نام ہی میرے پاک محمد دی پسند، حسین نام ہی میرے پاک محمد دی پسند۔ او شام کوٹیاں اینا پیار سی میرے نبی نو، حسن تے حسین دے نال اینی محبت میرے پاک محمد نو، حسن تے حسین دے نال۔ اوے کون حسن تے حسین؟ حضرت جی مدینہ شہر اللہ سونے اے جنہیں آئے بیٹھے نے مدینہ وخا دیں، جرا اچھی آمین آکے اللہ بغیر پیسیاں تو ہی مدینہ وخا دیں، جرا اور اچھی آمین آکے اللہ ایسے مہینے مکہ مدینہ وخا دی، جرا اور دلوں آمین آکے اللہ انہ دنوں بیچی مدینہ وخا دیں۔ اوہ کڑا مدینہ، مدینے کے دارو دیوار اور بازار اچھے ہیں، ہونتے کہو سبحان اللہ۔ مدینے کے دارو دیوار اور بازار اچھے ہیں، وہاں کے پھولوں کے کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں۔ لگائے قدم، توجہ، لگائے قدم جہاں پر پیر مدنی نے، سبحان اللہ کہہ دیں، لگائے قدم جہاں پر پیر مدنی نے، لگائے قدم، ہائے مدینہ، لگائے قدم جہاں پر پیر مدنی نے، زمانے پر کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں۔ اوہ سونے دا شہر مدینہ، مدینہ کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ اللہ سب نو مدینہ بخا دی، اچھی آمین کہہ چھڑوں، جنہیں جنہیں جانا گرمی دی پرواہ نہ کرے، ایک ورہ جا کے بیدار ہو کے ہوشیار ہو کے میری اکھاں چی اکھاں پا کے اچھی آمین آکھوں، اللہ چھیتی مدینہ بخا دیں۔ حضرت جی کون حسن تے حسین؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار انکر کے نماز پڑھا رہے سن، اپنے صحابہ نو جماعت کرا رہے سن۔ اوہ اونا لوگاں دی شان دے کیا کہنے جنہاں نے میرے پاک محمد دے پیچھے نمازاں پڑھیاں ہونگیاں۔ حضرت صاحب آج پتہ نہیں کئی بندے دوروں دوروں سفر کر کے شام کوٹ دی اس مسجد دے اندر جمعہ پڑھن لیاں دے، جمعے تا پیچھے بھی ہر مسجد چی ہوندے پہ ہونگے، میرے نالوں علم چے بھی زیادہ جمعے پڑھا رہے ہونگے، میرے نالوں عمل چے بھی زیادہ جمعے پڑھا رہے ہونگے، میرے نالوں سونی آوازاں والے بھی پیچھے جمعے پڑھا رہے ہونگے۔ اوہ پتہ نہیں کتھوں کتھوں چل کے جمعہ پڑھن لی کنیاں مسجداں چھڑ کے آندے ہوں، پھر جا کے کہندے ہوں اسی جمعہ شام کو پڑھ کے آیا، اسی ہارون یاسر دے سامنے بے کے جمعہ پڑھے، او بڑا فخر بندہ محسوس کر دیں۔ حضرت جی اونا دی شان دے کیا کہنے جنہ میرے پاک محمد دے سامنے بے کے جمعے پڑھے ہونگے، جنہ سرکار دے پیچھے بے کے میرے نبی دے سامنے بے کے جنہ سرکار دا مکھڑا ہے پاک میرے نبی سلام پھیر کے صحابہ والے منہ کر دے ہونگے، سرکار جیسا ٹائم پیشانو چہرہ انور کر دے ہونگے، یاران دی نظر میرے پاک محمد دے مکھڑے تے پیندی ہوئے گی۔ اونا دی شان دے کیا کہنے جنہ میرے نبی دے پیچھے جمعے پڑے ہونگے، آپ سرکار منبر تے خطبہ دے رہے ہونگے، الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، اس ٹائم صحابہ خطبہ سن دے پہ ہونگے، آپ سرکار جس ٹائم جماعت کرا رہے سن، حضرت حسین
حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہما یہ دوڑ دے یہ کھیل دے ان کر کے آگے سرکار دے موڈیاں تے بہ گئے اور شام کوٹیاں ساڑی مسیح تے بچہ وڑ جائیں صدر صاحب کو برداشت نہیں آندا خزان جی صاحب بے قابو ہویا کھڑے ماشاءاللہ اے سردار صاحب اے سردار جی قابو نہیں پہ آندا حضرت جی کسے ماڑے دا بچہ مسیح تے آ جائے نا اے سرداری قابو نہیں پہ آندا حضرت صاحب اور سن لو سرداروں تے چودریوں تے ملکوں تے سنیاروں سن لو اے کنہ دیاں کھڑکیاں کھول کے سن لو اللہ دی قسم میں نو کسے دی پرواہ نہیں حق دی گل کرنی حضرت جی میں اپنے آپ فخر محسوس کرنا حضرت جی سن لو اوے تو ماڑیاں دا بچہ بے کے اند کر کے تیرے متھے تے تریوڑیاں پیندیاں پیاں او درویخ میرے پاک محمد نواسے سرکار دے موڈیاں تے آ کے کھیل دے پیں حضرت صاحب جے کسے تگڑے دا بچہ آ جائیں ان دے منہ تے تھاپڑیاں لانا کدی ان دی کنڈ تے تھاپڑیاں لانا انا تیرا پاپا کی تھیں پاپا کتھاں گئے پاپا کہاں گئے پاپا کدھر گئے ماڑے دا بچہ آ جائے تیرے متھے تے پھاٹی نہیں پیا مردہ حضرت جی بندہ بن جنگ اے چھڑ دے منافقتاں چھڑ دے اوے غریباں دا بچہ آ جائے ماڑیاں دا بچہ آ جائے ایس متھے تے واٹنا پانگ آج شرارتاں کرنگے بچے انشاءاللہ کالوں پہلیاں صفحہ دے نمازی ہونگے اے کالوں نبی پاک دیں اے میرے سونے نبی دیں پیارے نبی دے لاڈلے نبی دے سونے امتی بان کے ادبن احترامن صفحہ جے بے کے جمعہ پڑھ رہے ہونگے اینا بچیاں ڈانٹیاں نہ کر اینا مسیحتوں چڑکیاں نہ کر اے بچے مسیحتے شور بھی پان دیں اے مسیحتے اے جماعتوں دی اتوں چھالامی مارن دے کیونکہ دلیل میل دیئے میرے پاک محمد تو اوہ پڑھ کے شانہ والا کون ہو سکتے ہیں سرکار جیسا ٹائم سیدے گئنا حسن تے حسین اے دوڑ دے آکے موڈیاں تے بے گئے میرے نبی اینا لمبا سیدہ کی تنم اینا لمبا سیدہ کی تنم سرکار نے اینا لمبا سیدہ سرکار نے کی تنم صحابہ پیچھے ڈر گئے خدا نخواستہ کیتے سونا نبی میرا لاڈلا ساڈا نبی نماز دی حالت جے کتے روئی نہ پرواد ہو گئی ہوئے نا سرکار نے اینا لمبا سجدہ کیتا وچوں صحابہ ایک کہن لگ پہ سبحان اللہ کہ نبی پاک بھول گئے نے پتہ نہیں کی معاملہ ہے حضرت جی سن لو حضرت حسین حضرت حسن آپ دی مرضی نال کھیل دے نانیاں دے کندیاں تو پیچھے ہٹے نا آپ سرکار نے اپنا سر سجدیوں چکیاں میرے پاک محمد نے نماز پوری کی دینا صحابہ کہن لگے سونے آج خیر تے ہے کیتے سجدے دی حالت وہی تے نہیں آگئی نا آپ فرمان لگے میرے صحابیوں آج میرے سکندیاں تے آج میرے موڈیاں تے حسن تے حسین آکے بہ گئے ایک کھیل دے رہنے میں تانی اٹھیا کہتے میرا حسین ڈگ نہ پوے میں تانی اٹھیا کہتے میرا حسن نہ ڈگ پوے میرے صحابیوں میں نہ بچیاں نو ہونے کریں چھڑ کے آنا ادھر تکنا صحابی کہن لگے حضرت ابو ہریرہ کہن لگے میں وینا پیا سرکار نے دوانوں پھڑیا مسجد جو بال جا کے سرکار آکھیا جاؤ میں وینا پیا اپنے کرے دوڑ جاؤ میرے نبی نے جو بچیاں نو آکھیا ٹر جاؤ میں وینا پیا حضرت ابو ہریرہ صحابہ کہن لگے اسی وینے پیا ان کر کے آسمان تو ایک روشنی انج کر کے نور آیا یہ مسجد دے دروازے تو لیکن حضرت سیدہ فاطمہ دے کر تک سارا بازار روشن ہو گیا ہے ہر پاسے روشنی حضرت حسن تے حسین دوڑ کے اپنے گھرے وڑ گئے اوے کون حسین اوے کون حسن جڑے اپنے گھر جان اندھیرے چ اللہ آسمان تو روشنیاں کر دے
اینا واسطے لائٹاں روشنیاں اللہ آسمان دے دیوے بال دے حضرت جی کون حسن تے حسین حضرت جی سن لو ایو حسن تے حسین حضرت جی مدینہ شہر اللہ سونے اے جنہیں آئے بیٹھے اللہ راج کے مدینہ وخا دیں اللہ ایسے مہینے مدینہ وخا دیں حضرت جی میں مجبور ہو جانا ہر جمعے کوئی نہ کوئی ساتھی لازمن کہہ دیں دے حافظ صاحب مدینہ پاک دی گل سنا دینا مکہ پاک دی گل سنا دینا میں گل کی سنا میں تے دعائی دین لگا اللہ بار بار مکہ مدینہ وخا دیں جنہیں جانا ایک باری اونچی آمین کہہ چھڑو اللہ راج کے مدینہ وخا دیں آپ سرکار جمعہ دا خطبہ ارشاد فرما رہے سن حضرت جی مسجد نبوی ریاض الجنہ آپ سرکار جمعہ دا خطبہ دے رہے سن صحابہ نال ساری مسجد پریے میرے پاک محمد خطبہ دے رہے سن حضرت حسین حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہما ان کر کے باروں دوڑ دے حضرت حسن بھی آندے پہنے حضرت حسین بھی آندے پہنے جیسا ٹائم حضرت حسین دوڑ لائنا اینا سرخ رنگ دے کرتے پائے نے دو پران اوہ کڈے پھاپ رہے ہونگے اوہ سرخ رنگ دے کرتے پاگے اے بچے کڈے سونے لگ دے پہ ہونگے مسیحتے آندے بچے کڈے پھاپ دے پہ ہونگے میری سرکار ویکھے ہم حسین اکے بارا دوڑ لائیں آپ دے نانے والے حضرت حسین دے پیران چے کرتاڑے حضرت حسین ڈگ پین حدیث جامعہ ترمذی دی نہ ہوئے میں ذمہ دارم اللہ دے پاک پیغمبر نے ممبری چھڑ دیتا ہے نا آپ سرکار خطبہ چھڑ دیتا نا حضرت جی ممبری چھڑ دیتا میرے پاک محمد نے ان آپ دے پترانو ویکھ کے اولاد اللہ محبت ایسی بنا دیتی انہوں ویکھے ہم سرکار نے ممبری چھڑ دیتا نا سرکار نے سونے نبی خطبہ ہی چھڑ دیتا نا آپ سرکار اگوں دی دوڑ کے کہنا انکار کے ایک پاسے حسن ہو چکے ہیں ایک پاسے حسین ہو چکی ہے لیا کے سرکار نے بڑے پیار دے نال اینا بچیاں اینا شہزادیاں اند کر کے ممبر دے نال بٹھا دیتا نا سرکار ممبر تے چڑھ گئے آپ فرمان لگے صدق اللہ صدق اللہ صدق اللہ انما اموالکم و اولادکم فتنہ اللہ نے قرآن جے سچ فرما دیتا ہے اے تھوڑیاں اولاداں اے دنیا دا مال اولاداں میں تھوڑے واسطے آزمائش بنا دیتی ہیں حضرت جی اینا پیار سی میرے پاک محمد نو اپنے نواسیاں دے نال حضرت جی اینی محبت سرکار نو ایک دن سرکار انکار کے آپ دے پتران نو لے کے میرے سونے نبی اینا دے متھے چوم دے بھی پہنے نال سرکار اینا دی آنکھاں اینا دے متھے اینا دے ہونٹ میرا سونا نبی سنگ دا بھی پین حضرت جی اینا پیار سی میرے نبی نو اپنے نواسیاں دے نال صحابہ کہن لگیں آندنے سونے آج تکران ویسا پہلا ہی موقع بیکھے ہے آج تسی بچیاں سنگ دے کی پیجے بار بار لوگ بچیاں دا اولاد دا متھا چم دے میں سی تونوں وینے پیام آپ دے پتران دے آپ دے نواسیاں دے متھے سنگ دے کیوں پیجے سرکار دی اکھاں جے پانی آگئیں آپ فرمان لگے میرے صحابیوں اصل چے گالیا اللہ منو دسیا سونے حسن تے حسین اے جنت دے پھولنے تے میں دوہاں جنت دے پھولان دی خوشبو لے رہا ہوں حسن تے حسین جنت دے پھولنے میں نہ پھولاں دی خوشبو لے رہا میں تاں کر کے سنگنا پیا اینا پھولاں دی میں نو خوشبو آندی پئی اے جنت دے پھول حضرت برا بن اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں بھی سرکار دے نال انکار کی اسی مدینہ پاک تو باہر نکلیں اچانک سرکار ٹھہر گئے نا حضرت دے چہرہ پاک مسکراہٹ
مسکراہٹ آئی میں آنکھیں فدا کا بھی و امی میرا ماں باپ قربان جائے ہاس کیوں پہ جائے سرکار کہنے لگے اوہ میرے صحابی سن لو آج آسمان تم ایسا فرشتہ اللہ دا ترلا مار مار کے زمین تے آیا ہے انہیں کہ اللہ میں بھی مدینے جانا ہے جنوں جنوں پیارے مدینے پانل کھڑکا کے کہہ جو سبحان اللہ آکیاں لرجیوں دی مدینہ پاک دینا تم انہیں آکے اللہ میں بھی مدینہ جانا ہے میں بھی مدینہ جانا ہے اے فرشتے بار بار آکے اللہ میں بھی تیرے پاک محمد شہر مدینہ جانا ہے اللہ کیا چلا جام اے فرشتہ آج تو پہلا ایک واری بھی زمین تے نہیں اترے آتے نا قیامت تک اے دوبارہ اترے گا آج پہلی مرتبہ میرے شہر مدینہ جی آسمان دم او فرشتہ نازل ہویا انہیں آگیا سونیا آپ بشر تو انو خوش خبری بشارتیں فرمان لگے قادی آندہ سونیا میں کیا اللہ میں نبی پاک دے شہر مدینے جانا ہے اللہ کیا پھر تمہیں چلے تے پیغام لئی جا خوش خبری جا کے سنا دیں اللہ سونیا خوش خبری قادی سناوا پیغام کی اللہ نے جا کہ میرے سونے مٹھڑے نو کہہ دیں میں تواڈی بیٹی فاطمہ نو جنتیاں عورتاں دی سردار بنا دیتے اے تواڈے پتران نواسیاں نو جنت دے نوجواناں دا سردار بنا دیتا ہے میں حیرانم میرے تو پہلا بڑے بڑے نبی آئے میرے تو پہلا اے زمین تے بڑے بڑے نبی اللہ دے ایسے ایسے نبی بھی آئے نا جن دی بیٹی جن دی تی اند کر کے روم دی ترتی تے ٹور پئی سینم ہوا دا جھولا پیانا انہیں اپنا دوپٹا اند کر کے کھچیا زور نال اینا شرمائی اینا حیام اس لڑکی چے اینا شرم و حیا اے ہوا نال ایندا دوپٹا ہی لیا انہیں آپ دا دوپٹا کسیا ایندا دوپٹا کسنا ایندا روم دی ترتی تے پیر اٹھانا اللہ نے قرآن بنا دیتا ہے وجات ہو اہداہما تمشی الستحیان اللہ نے چلنا بھی قرآن بنا دیتا ہے پر میرے صحابی سن لیں اینی شان والم اینی عظمت والی لڑکی بیٹی لیکن اے اعزاز ان دے حصے چے نہیں آیا اے اعزاز انہوں نہیں ملیا ایک ساڑھے تو پہلا ایسی بھی عورت آئی جنہوں مریم آکھیا جاندہ ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اس انتبادات من اہلہا مکانا شرکیہ جنہیں سکا کھجور دا تنہ ہلایا اور سکے تنے نال وہ کدی کھجورانے ڈگیاں ایسی پاک دامن ایسی نیک خاتون نے انہیں سکا تنہ پھڑ کے ہلا دیتا اللہ دفع کو لی واشراب بھی نیک مریم کھجوران ڈگ دیاں پیاں نے کھالیں ایسی نیک خاتون ان دے پیران تھلوں اللہ پانی دا چشمہ چلا دیتے ہیں حالانکہ پانی دا چشمہ یا نبی اسماعیل دیاں اڈیاں جو چلے یا پانی دا چشمہ حضرت ایوب نبی دیاں اڈیاں جو چلے ایسی نیک ایسی اللہ دی برگزیدہ بندی انہیں سکا تنا ہلایا کھجوران ڈگ پیاں اے پانی دا چشمہ بھی چل پیاں لیکن اے اعزاز اے مرتبہ ان دے حصے جے نہیں آیا ایسی بھی عورت آئی جن نے زمین تے کھڑے آکے اللہ اللہ ان جنت جے جانا چانیاں رب بنے لی اندک بیتن فی الجنہ رب بنے لی اندک بیتن فی الجنہ اللہ میں ہن جانا چانیاں اللہ تیرا مہمان بننا چانیاں انہیں زمین تے کھڑے آسمان والے ویکھے اللہ ستے آسمان شیشہ بنا کے ان دی جنت جے کوٹھی زمین تے کھڑیاں وکھا دیتی ان دی شان والی عورت بارے شان اے مرتبہ ان دے ہی سے جے نہیں آیا میں تا حسبیم انہیں
آ کے مینوں آکھیا سونیا مبارک ہوئے اللہ تواڈی بیٹی نو تے تواڈے نوازیاں نو جنتیاں دا سردار بنا دیتا ہے حضرت جی میرے نبی کنا راضی ہو رہے ہون گے اور جن دی بیٹی نو اینی اللہ شان دے نا اوے ماں پہ راضی ہوندے حضرت جی کون حسن تے حسین آدسا مدینہ شہر اللہ میں بار بار مدینہ پاک دی دعائیں دے کے جان لگا انشاءاللہ تواڈے وچوں کئیاں نو اللہ چھتی لے جائے گا جنہیں دلوں آمین آکھیاں اللہ چھتی لے جائے گا انشاءاللہ باقی ویندے رہ جان گے تیرے دلوں آمین کھڑکا کے کہیں گے آجزی نال ان کے ساری نال اللہ چھتی مدینہ پاک دا مہمان بنا دے گا آپ سرکار انگر کے لنگے گزرے میرے پاک محمد سیدہ فاطمہ دے گھر دے کولوں اندروں بچیاں دے روون دی آواز آئی سرکار روک گئے حضرت ابو ہریرہ کہنے لگے سرکار انج کر کے بیٹی فاطمہ دے کرے گئے آپ فرمان لگے بیٹی فاطمہ آج میرے شہزادے روندے کیوں پہنے آج روندے کیوں پہنے سیدہ کہنے لگیں ابا جی پانی کوئی نہیں آئی تواڈے پتراں واسطے پانی کونی تاں کر کے تواڈے پتر روندے پہنے سرکار نے باہروں آواز ماری میرے صحابیوں او کسے کول کوئی مشکی دے جے پانی ہوئے تے کٹ دیو نا آج نمازے میرے پیاسے صحابہ والوں آواز آئی سونیاں کوئی پانی کسے کول نہیں سرکار کہنے لگے بیٹی فاطمہ ایک قرآن لے آنا حسن مینوں پکڑا دیں میرے پاک محمد نے اپنے پتر نواسے حسن نو چکیاں سرکار نے اپنی زبان مبارک حضرت حسن دے منہ چ پا دیتی حضرت حسن دے منہ چ زبان پا دیتی نا حضرت حسن میرے پاک محمد دی زبان چوس دے پہنے حضرت حسن میرے نبی دی زبان چوس کے راج گئے سیر ہو گئے نا رونا بھی چپ کر گئے آپ فرمان لگے بیٹی فاطمہ میرے حسین نو لیا میرے حسین نو حضرت فاطمہ نے ان کر کے چکیا حضرت حسین نو اگے لیا سرکار نے حضرت حسین نو چکیا آپ دی زبان حضرت حسین دے منہ چے پا دیتی نا اور شام کوٹیاں جے فتوہ نہ لائیں بڑی بڑی گل کر کے جان لگا حضرت جی سن لو اے قرآن پاک دے 30 پارے الف لام میم تو لے کے بلکہ بسم اللہ دی بات تو لے کے والناس دی سین تک اے 30 پارے میرے پاک محمد دے سینے پاک تے اترے نبی پاک دے سینے تے آئے عالم نشرح لک صدرک دے سینے تے آئے آپ سرکار نے ادھر تک میرے والے یہ 30 پارے ان کر کے زبان وچوں اپنے صحابہ امتیاں نو پڑھ کے سنائے حسن تے حسین تواڈی شان دے کیا کرے تو 30 پاریاں والی زبانی منہ چ پا لئی اینا پیار سی میرے پاک محمد نو حضرت حسن تے حسین دے نال حضرت جی سن لو سرکار نے ایتھوں تک آکھیں آ فرمان لگے اللہ سونیا جرا میرے حسن نال حسین نال اللہ پیار کریں اللہ تو بھی ان دے نال پیار کر اللہ سونیا مینوں پیارے حسین نال مینوں پیارے حسن نال اللہ تو بھی نال پیار کر حضرت جی صحابہ نو کنا پیارے اہل بیت دے نال اوے نبی دے یارانو کنا پیارے حضرت جی مدینہ شہر حضرت ابو بکر صدیق ایک دفعہ سارے قائد رضی اللہ تعالیٰ ان کر کے اثر دی نماز پڑھا کے مسجد چوں باہر نکلے نا حضرت حسن بچیاں نال کھیل دے پین نکے بچیاں نال حضرت حسن سامنے کھیل دے پین حضرت علی پاک بھی نال نے حضرت ابو بکر صدیق کہن لگے علی اوریا ایک تینوں شے وکھاواں ہاں جی کیڑی شے کہن لگی علی سونیا ویکھے نا حسن دا مکھڑا پاک محمد دے نال ملدا ہے
حسن دا مکھڑا سرکار نال ملدا جلدا سی۔ حضرت حسین ایک دن فاروق اعظم کہنے لگے حسین پتری کدی ملن نہیں آئے، کہنے لگے چاچو میں تمہیں جلدی انشاءاللہ کس دن ملنے واسطے آواں گا، لیکن ایک دن میں تمہیں ملن گیا سی تواڈے عدالت، میں گیا نا باہر تے تواڈا بیٹا باہر کھڑا دروازے چ، انہیں بوا کھڑکایا تے اندروں آواز آئی کون؟ ابو جی عبداللہ تواڈا بیٹا کم ہے، اندروں آواز آئی سی بیٹا مصروف ہاں پھر آ جی۔ تسی پتر نو پیچھا موڑ دیتا، میں آکیا بھی پتر موڑ گیا تے میری کی زیت، میں پیچھا آپ ہی موڑ گیا۔ فاروق اعظم کہنے لگے بیٹا حسین جے منو کتے پتہ لگ جاندہ اللہ دی قسم میں دوڑ کے باہر ہی آ جانا سی، پتہ لگ جاندہ کہ حسین فاروق اعظم دے بوئے تے آکھ۔ حضرت بلال کہنے لگے میں آوان نہیں کہنی، میں آزان نہیں کہنی، بلال کہنے لگے نا۔ صحابہ نے بڑا آکھا یار بلال ایویں نہ کر آزان، سنے کہنا نبی پاک دی وفات تو بعد میں آزان نہیں کہنی۔ بڑا صحابہ نے انہیں کہنا بھئی دو نکے نکے بچے آئے آکے چمبڑ گئے حضرت بلال نو، رو پہنے دویں معصوم بچے، کہن لگے چاچو بلال جاننا اسی کون آم، بیٹا تو حسن دوسرا دا چاچو بلال مینوں جاننا میں کون آم، بیٹا تو حسین، کہن لگے چاچو بلال ساریاں دی موڑ دیتی جے پر ساڑی نہ موڑنا۔ چاچو بلال اور ٹائم یادی کے نہیں جس ٹائم اسی آپ دے نانے دے کندیاں دے کھیل دے پیسے، وقت یادی کے نہیں ساڑی پروں ساڑے نانے سائدائی لمبا کر دیتا زینہ، چاچو ٹائم چیتائی کے نہیں لوکاں دے بچے گراؤنڈاں چے کھیلن پارکاں چے کھیلن، اسی آپ دے نانے دے موڑیاں تے کھیل دے رہے ہیں۔ چاچو بلال ساڑی نہ موڑی، چاچو بلال اور ٹائم یادی کے نہیں ساڑا نانا سانو سنگیا کردہ سی، تو ساں پوچھیا ساڑے نانے آکھیا جنت دے پھولنے اینا پھولان دی میں خوشبو لے رہا۔ چاچو بلال ساڑی نہ موڑی، بلال حبشی رو کے کہن لگے میں ساریاں دی موڑ سکنم، اینا دو شہزادیاں دی میں نہیں موڑ سکتا نا۔ صحابہ اینا حیاء کرتے سن حضرت حسن تے حسین دا۔ ایک دن حضرت عبداللہ بن عباس سب قید رضی اللہ تعالیٰ عنہ سوتے پہنے خواب اندر کی ویکھیا میرے پاک محمد، درود پاک پڑھ لو سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ سرکار نے خواب اندر ایک شیشی پھڑی کھڑے نے، میرے نبی شیشی پکڑ کے کھڑے نے۔ عبداللہ بن عباس کہن لگے سونے نبی جی اے کدی شیشی کدے واتے پھڑی کھڑے ہو؟ آپ فرمان لگے عبداللہ بن عباس میرے حسین نو ان دے خاندان نو بڑی بے دردی نال شہید کیتا گیا ہے، میں محمد اپنے نواسے دا خون کٹھا کر رہے ہیں۔ حضرت عبداللہ بن عباس اٹھے نا نیند تو بیدار ہوئے، کہن لگے میں اور ٹائم نوٹ کر لیا، منوں جس ٹائم خواب آیا سی نا اینوں سے وقت اطلاع پہنچی کہ کوفے اندر حضرت امام حسین سارے خاندان سمیت بڑی بے دردی نال اینا کوفیاں امام حسین شہید کر دیتا ہے نا۔ ایتھے ہی بس نہیں، شہید کرن تو بعد حضرت امام حسین دا اے سارا پاک نیرے تے رکھیا اینا باغیاں اینا ظالمہ کوفیاں نے
حضرت امام حسین دا سر پاک نیدے تراک کے ابن زیاد دے دربار والے آ رہے ابن زیاد دے دربار والے پہنا بھی نال نے اونا پہنا دے دل تے کی بیدریاں ہون گیاں جنہ پہنا دے سامنے پرادا سرانج کر کے نیدے تے جا رہے امام حسین دا سر پاک ایک تھال چ رکھیا ہے نا بڑا وڈا ایک تھال ہے اے تھال چ امام حسین دا سر پاک اے تھال چ رکھیا ہے نا ابن زیاد دے سامنے ٹیبل تے جا کے ان کر کے تھال رکھیا گیا نا حضرت انس بن مالک کہن لگے اس ٹائم میں بھی کول کھڑا بینا پیا امام حسین دے سر پاک ان کر کے جس ٹائم ابن زیاد بے ایمان دے دربار چ پہنچیا ان دے ہاتھ چ چھڑی سی نا ابن زیاد دے ہاتھ چے سوٹی چھڑی اے بار بار حضرت حسین دے ہونٹاں تے سوٹیاں پیا مار دیں اے بار بار حضرت حسین دے کناں تے سوٹیاں پیا مار دیں اے کدی امام حسین دیاں اکھاں تے چھڑیاں مار دیں اے کدی نک تے چھڑیاں مار دیں تے میرے کولوں نعرے آ گیا میں کیا ابن زیاد ڈر جا اللہ پاک دی پکڑ کولوں مینوں مارنا ہی تے مار دیں حق دی گل میں کہن لگا ابن زیاد اللہ دی پکڑ چی آ جائیں گا اینا گھنال میں آوے کیا سی اینا ہونٹاں تے میرے پاک محمد دے ہونٹ لگے اینا ہونٹاں تے میرے نبی دی زبان لگی اوہ مر جائیں گا تباہ ہو جائیں گا امام حسین دے ہونٹاں تے چھڑیاں نہ مار حضرت جیسا ٹائم ابن زیاد بے ایمان مریا لوگوں نے ویکھے آئے بے ایمان جیسا ٹائم مریا کمینہ ایک بہت بڑا سپ آگے ابن زیاد دے کناں چے وڑ جاندے نک چوں باہر آ جاندے اے سپ اے دوڑ کے غائب ہو جاندے اے 5-7 منٹاں تو بعد پھر آ جاندے رولا پیندے او آیا جی کی آیا ویندیاں سپ آ کے ابن زیاد جن امام حسین دے ہونٹاں تے چھڑیاں ماریاں جن امام حسین دے اکھاں بلا نک تے چھڑیاں ماریاں اے سپ کدی منہ چ داخل ہوندے کنا سانی باہر نکل جاندے اوے میرے پاک محمد دی آل نال دشمنی کر کے کوئی بچ کے میں سکدا ہے اللہ پاک دا قرآن میں نہیں آندا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ دا سونیا میں گناہ نو واقعہ تو میرے محمد اہل بیت لاگے نہیں آنا کون بندہ ہاتھ پا سکتا ہے میرے نبی نے عرفات دے میدان چے کیا سی میرے تو بعد اللہ دی کتاب میرے اہل بیت نو تھام رکھیا جے پکڑ لے مضبوطی نال پکڑ لیا جے اللہ دی کتاب نو میرے اہل بیت نو اینا پیار سی سرکار نو اہل بیت دے نال اینا کوفیاں اینا بدبختاں حضرت امام حسین نو بڑی بے دردی نال اینا 10 محرم الحرام نو شہید کیتا ہے اللہ جڑے امام حسین دے قاتل نے اللہ دنیا تے بھی اللہ ساڑی طرفوں سارے مسلمان طرفوں لانتا ہی لانتا نے انشاءاللہ جہنمی کمینے جنہ نبی دے خاندان نو بڑی بے دردی نال شہید کیتا ہے ایتھے بھی لانتی نے انشاءاللہ اگلے جہان بھی لانتا پہن گیاں اور جہنمی نے امام حسین دا نام کل بھی زندہ باد سی آج بھی زندہ باد ہے اللہ نبی دے سارے صحابہ تے اللہ راضی رضی اللہ عنہم ورضو عنہم اللہ صحابہ ورگا اہل بیت ورگا اللہ ایمان نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین